کہنے لگے قاری صاحب میں جدوں اپنی بیگم نو وینا نا میرا بلڈ پریشر چڑھ جاتا ہے۔ دنیا دی سب تو جہد محبت ملے گی تانوں قرآن دے اندر ملے گی، تے محبت کیڑی محبت ہے جڑی میاں بیوی دی محبت ہے، او پیار کیڑا پیار ہے جڑا میاں بیوی دا پیار ہے۔ اللہ اکبر اللہ، آج سارے زمانے نے دا رویہ چنگے پر اپنی بیوی نال چنگا رویہ کوئی نہیں۔ آج جناب سارے گھر لانے والے نال اچھا رویہ لیکن اپنے خاوند نال اچھا رویہ کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، جہد رشتہ محبت دا رشتہ میاں بیوی دا رشتہ ہے، یہ محبت دا رشتہ جدوں قائم ہو جاندا ہے اللہ دی قسم پھر اس رشتے نالوں مضبوط رشتہ کوئی نہیں ہوندا۔ لو میں تانوں اس محبت دی داستان سناواں۔ پھر سونیو اللہ دی قسم رحمت محبت تے سکون پیسیاں نال نہیں جے لبدی، دولت نال نہیں جے لبدی، واشنگ مشیناں تے فریجاں تے جناب مہنگے فرنیچراں نال سکون نہیں لبدا۔ میں دسنا سکون کیویں لبدا ہے۔ ہمارے معزز مہمان خطیب ذیشان خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب الحمدللہ وہ بھی تشریف لا چکے ہیں، آپ حضرات کے سامنے جلوہ گر ہیں۔ انشاءاللہ ان کا خطاب شروع ہونے والا ہے، اس کے بعد انشاءاللہ وہ دعا کروائیں گے، آپ احباب کی ضیافت کا اہتمام ہے۔ تو سب ساتھی نہایت توجہ کے ساتھ دل جمی کے ساتھ تشریف رکھیں۔ ہم ان کو خوش آمدید کہتے ہیں۔ ہمارے معزز مہمانان جو دوران تقریر تشریف لائے، سرشمیر سے مولانا ساجد اقبال صاحب اور ان کے ساتھی الحمدللہ تشریف لائے، اہلا و سہلا مرحبا۔ اسی طرح پنڈوری سے محترم جناب مولانا محمد امین صاحب ان کی قیادت میں ساتھی آئے ہیں، ان کو بھی خوش آمدید، اہلا و سہلا مرحبا۔ اللہ تعالیٰ سب کا آنا مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں فضیلت الشیخ خطیب پاکستان خطیب ہر دل عزیز حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی ورعاہ ومتعنا اللہ بطول حیاتہ۔ اپنے مخصوص انداز میں آپ حضرات سے محو گفتگو ہوتے ہیں، نہایت دل جمی سے تشریف رکھیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، قرآن و سنت، کتاب و سنت، علماء اہل حدیث حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمۃ ان فی ذلک لآیات لقوم یتفکرون۔ او کما قال اللہ تعالی فی مقام آخر أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر عطا خوشبو، محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر عطا خوشبو، ہے ان کی گفتگو خوشبو ہے پاکیزہ نگاہ خوشبو، محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو،
محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو، مدینے میں پسینے میں ہے خوشبو پاک سینے میں، مدینے میں پسینے میں ہے خوشبو پاک سینے میں، جسے تطہیر کہتے ہیں نبی کی وہ ردا خوشبو، محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو، محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو، صحابہ میں رکھی خوشبو ہے ان کی آل میں خوشبو، صحابہ میں رکھی خوشبو ہے ان کی آل میں خوشبو، ابو بکر و عمر عثمان علی المرتضیٰ خوشبو، ابو بکر و عمر عثمان علی المرتضیٰ خوشبو، محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو، اور بچا رکھی گئے جو امت کے لیے ساجدی، بچا رکھی گئے امت کے لیے سرکار نے جو ساجدے مانگیں گے حشر میں جو نبی کی وہ دعا خوشبو، مانگیں گے حشر میں جو نبی کی وہ دعا خوشبو، محمد مصطفیٰ خوشبو ہے ان کی ہر ادا خوشبو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص، درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ماشاءاللہ میرے تو قبل تو صاحباب خطیب پاکستان ولی الرحمن حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ تعالی، دیگر علماء کرام، قرۂ کرام، شعراء کرام انہاں تو مستفید ہو چکے ہو، میرے دائیں اور بائیں علماء کرام تشریف فرمانے، اللہ رب العالمین سب تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ پیارے بھائی محترم محمد سعید انصاری صاحب حفظہ اللہ انہاں دے حکم تے پہلی مرتبہ تواڈے اس گاؤں دے اندر تواڈی زیارت دا موقع ملے، مسجد خطیب مولانا سلمان سعید صاحب اور مسجد انتظامیہ نمازی جماعتی احباب اللہ سب دے پڑیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ اور اج دی یہ تقریب پیارے بھائی محترم زاہد انور صاحب جنہ دی شادی دے موقع تے اج دے اس پروگرام نو ترتیب دتا گیا، مسافراں دعا گو ہاں اللہ اس بھائی دی زندگی دے ہر قدم تے خوشیاں عطا فرمائے، کہہ دو آمین۔ اللہ قدم قدم تے بہارا نصیب فرمائے، اللہ ہر حاسد دی حسد تو بچا کے رکھے، اللہ ہر برے نظر والے دی بری نظر تو بچا کے رکھے، اللہ تعالیٰ اصل نسل دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ جامع ترمذی اور حدیث دیاں 3-4 کتاباں دے اندر حدیث موجود ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام
جڑا نواں دلہا ہوندا سی او دے واسطے دعا کریا کردے سن بارک اللہ لکا و بارک علیکا و جمع بینکما فی الخیر۔ اللہ رب العالمین اس دعا دے اندر جنیاں بھی برکتاں خیراں نے اللہ ساڈے اس بھائی نو اس جوڑے نو عطا فرمائے، اور دو خاندان آپس دے اندر اکٹھے ہو رہے نے، اللہ دونوں خانداناں نو اتفاق اتحاد نہ رہن دی توفیق عطا فرمائے، ایک دوسرے دیاں خوشیاں غمیاں دے اندر شریک ہون دی توفیق عطا فرمائے۔ ساڈے پیارے بھائی مولانا شاعر اسلام یاسر سعید صاحب حافظہ اللہ تشریف فرما نے، مولانا ساجد اقبال صاحب اور دیگر علماء اللہ سب تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ میں مبارکباد پیش کراں گا شادی دے موقع تے بھائیاں ایڈے خوبصورت پروگرام دا اہتمام کیتا ہے، ایسی مجلس دا اہتمام کیتا ہے جدے بارے نبی پاک دا فرمانے عالی شان ہے، آپ نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر اس ارادے نال آندا ہے میں کو خیر دی دین دی بات سکھن سکھان واسطے جا رہے ہیں، اللہ رب العالمین نو ایک بندہ ایڈا پیارا لگدا ہے کائنات دا رب انہوں کامل حج دا ثواب عطا کر دیندے۔ یعنی کتنی سعادت دی بات ہے کہ اس ساڈے بھائی نے اپنی خوشی دے موقع تے شادی دے موقع تے انہاں دے بزرگاں نے ساڈے واسطے اس مجلس دا اہتمام کیتا ہے کہ جس مجلس دے اندر بندہ آندا ہے بغیر ٹکٹ تو بغیر ویزے تو بغیر پاسپورٹ تو اللہ حج دا ثواب عطا کر چڑھتا ہے۔ اللہ انہاں نو ہور برکتاں عطا فرمائے۔ میں قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے ایک جگہ تے اپنیاں نعمتاں دا ذکر فرمایا اور ایک جگہ تے اللہ نے میاں بیوی دے جوڑے دا تذکرہ فرمایا۔ میاں بیوی دا جوڑا بظاہر تے ایک مرد تے ایک عورت دا ملاپ ہوندا ہے، لیکن اگر دیکھیا جائے اس جوڑے دی وجہ کر کے بندے دا سلسلہ نسب چلدا ہے، اس جوڑے دی وجہ کر کے بندے دے سسرالی رشتے بندے نے، اس جوڑے دی وجہ کر کے بندے دے ننیالی رشتے بندے نے، اس جوڑے دی وجہ کر کے بندے دے ددیالی رشتے بندے نے، اور سب تو بڑی بات ہے کہ اس دنیا دے اندر کائنات دے اندر سب تو پہلا جڑا رشتہ بنے وہ میاں بیوی دا رشتہ بنے۔ انہوں اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر بیان فرمایا، سورہ نساء دی پہلی آیا مبارکہ دے اندر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ فرمایا کائنات دے لوگو اس رب کو ڈر جو جن نے تانوں ایک جان وچوں پیدا کیتا، مراد سیدنا آدم علیہ السلام نے۔ فرمایا پھر انہاں دندروں انہاں دی بیوی نو پیدا کیتا، یعنی حضرت حوا نو حضرت آدم علیہ السلام دی کھبی پسڑی وچوں پیدا کیتا۔ پھر اس جوڑے دندروں اللہ تعالیٰ نے بڑے سارے مرد پیدا کیتے، بڑیاں ساریاں عورتاں پیدا کیتیاں، یعنی انسانیت دی نسل آگے بڑھی ہے تے میاں بیوی دے رشتے دی وجہ کر کے آگے بڑھی ہے۔ لیکن ساڑی نظر دے اندر بظاہر ایک مرد عورت دا ملاپ ہے، بس نکاح ہو گیا، جے بندے نو پوچھئے تو کہندا ہے اے بی بی پیر دی جُتی پائی نہ پائی نہ صحیح، تے کئی بیبیاں بھی ایڈیاں ماشاءاللہ دماغ دیاں پھریاں ہوئیاں نے کہندیاں نے تیرے ورگے بڑے ویکھے نے۔ جڑا میاں بیوی دا جوڑا آپس کے اندر ان دیاں گلاں کردا ہے نا اللہ دیاں نعمتاں دی نہ شکری کردا ہے۔ میاں بیوی اللہ دیاں نعمتاں وچوں ایک نعمت ہے، اللہ دیاں نعمتاں وچوں ایک نعمت ہے۔ میں اے جڑی سورہ نبا 3 پارے دی پہلی سورت دیاں آیات پڑھیاں نے نا، اے دن اللہ تعالیٰ نے اپنیاں وڈیاں نعمتاں دا تذکرہ فرمایا۔ میں برکت واسطے دوبارہ اللہ دا قرآن پڑھاں گا، محبت نال اللہ دا قرآن سننا، امام تازہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اچھا ماشاءاللہ قاری صاحب نے بہت سونا بیان کیتا ہے، اپنا اپنا مزاج ہے، تسی بولو گے تے میں بولاں گا، اگر تسی چپ کر کے میں سمجھا گا میری گل تانوں سمجھ نہیں آ رہی۔
ہاں نال ہاں ملاؤ تے درود پاک دے بارے تے نبی پاک دا فرمانے عالی شان ہے. آپ نے فرمایا بندہ بڑا وڈا کنجوس ہے بخیل ہے جدے سامنے میرا ذکر کیتا جاندہ ہے میرا نام سن کے درود پاک نہیں پڑھدا. ہن ساڈی برادری دے اندر ساڈے رشتہ داراں دے اندر بندہ کو کنجوس ہوئے نا او رشتہ داری کوئی نہیں کردا تے او دے نال وڈا کنجوس کیڑا جڑا نبی پاک دا نام سن کے درود پاک نہ پڑھے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ماشاءاللہ ساڈے بزرگ حاجی محمد امین صاحب تشریف لے کر کے آئے. پیارے بھائی حافظ عمران بھٹی صاحب تشریف لے کے اللہ انہاں دانا مبارک بڑھائے. تانوں بولنا تے پہنا ہے درود پاک تے پڑھنا پڑھنا ہے. بولو گے تے گل بنے گی نہیں تے انشاءاللہ آپا کو 5-10 منٹ بعد جلسہ مکا دیاں گے. گفتگو ختم. بسم اللہ. کیا حال توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وقادا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا. ہمت کرو ذرا کو سبحان اللہ. تسی بولنا ہے انشاءاللہ تہاڈی ٹھنڈ لینی ہے تے تہاڈا موڈ بننا ہے تے میں پھر تقریر سنانی تانوں. ایک بار رب بکڑا چو ہاتھ کڈو سجا چکے کو سبحان اللہ. ہلے تک بھی کئیاں نہیں کڈے کنجوسی کیتی ہے دوویں ہاتھ چوک کے سینے دا زور لا کے کو سبحان اللہ. ماشاءاللہ کو ماحول بناؤ نا پھر تانوں تقریر سنائیے. عجیب بولی جائیے تے تسی کو مولوی جی ٹھیک ہے تسی جو کیتی جاندے جے ٹھیک. یہ تے گل تے نہیں ٹھیک نا. وہ تہاڈا بھی زور لگے انشاءاللہ تسی بولو گے ٹھنڈ لے جانی. ساری تھوڑی جی آواز وچ گھٹنے ٹھیک کرو تھوڑی جی کو چلا دے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ نے اپنی نعمتاں دا تذکرہ فرمایا. زمیناں دا تذکرہ کیتا کائنات دے رب نے. پہاڑاں دیاں مضبوطیاں دا تذکرہ کیتا. آسمان دیاں بلندیاں تے تہواں دا تذکرہ فرمایا. لینٹراں دا تذکرہ فرمایا. میرے مالک نے دن تے رات دا تذکرہ فرمایا. اللہ تعالیٰ نے رحمت دیاں بارشاں دا تذکرہ فرمایا. مالک کائنات نے کائنات دے لوگوں زمین دندروں اگن والے اناج دا تذکرہ فرمایا. ون سمنے باغات میں واجات دا تذکرہ فرمایا. جتنے سورج دا تذکرہ کیتا ہے جتنے زمین دا تذکرہ کیتا ہے جتنے پہاڑاں دا تذکرہ کیتا ہے جتنے دن دا تذکرہ کیتا ہے جتنے رات دا تذکرہ کیتا ہے جتنے اللہ تعالی نے باغات تے میوہجات دا تذکرہ کیتا ہے اوتھے اللہ فرماتے نے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا. فرمایا میاں بیوی دے جوڑے نوں ہی اللہ تعالی نے ایک دوسرے واسطے نعمت بنایا ہے نعمت بنایا ہے. اللہ اکبر. اللہ اس نعمت دی قدر کرنی چاہیے. اور صحیح بخاری دی حدیث دے مطابق میاں بیوی ایک دوسرے واسطے کیویں نعمت نے. رحمت کائنات نے فرمایا آپ فرماتے ہیں یا معشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج فإنہ اغض للبصر واحسن للفرج. نبی پاک فرماتے ہیں
نوجوانوں دی جماعت اگر اللہ تعالی نے تانوں طاقت دیتی ہے تے نکاح کرو کیونکہ نکاح دی وجہ کر کے بندے دی اکھاں دے اندر حیا آ جاندے نکاح دی وجہ کر کے بندے دی شرمگاہ دی حفاظت ہو جاندی ہے اس لحاظ نال بھی میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے لہذا اس نعمت دی قدر کرنی چاہیے اور جڑی میں سورہ روم دی آیت نمبر 22 تلاوت کی تھی دوبارہ پڑھنا چاہواں گا اللہ دا قرآن اعلان کر دے اللہ فرماتے ہیں وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ اللہ فرماتے نے اساں بیوی نو اپنے خامد واسطے تے خامد نو او دی بیوی واسطے اللہ دیاں نشانیاں وچوں ایک نشانی بنا دیتا ہے بیوی خامد واسطے کی ہے او بولو کی ہے اللہ دی نشانیاں وچوں اللہ دی نشانیاں وچوں ساڈے سورے سانو نشانی دینا سنبھال کے رکھنے ہیں ساڈا بھرا سانو کو تحفہ دے نشانی دے سنبھال کے رکھنے ہیں تے بیوی اللہ دی طرفوں اللہ دیاں نشانیاں وچوں ایک نشانی بھی ہوئے کہ بندہ 100 براتی نال جا کے اپنے ابے دا کو 50 لاکھ روپیہ خرچہ کروا کے تے 100 بندے دے وچ بہ کے تے قاری صاحب قاری یاسر صحیح صاحب یا اور کوئی امام خطیب نکاح پڑھان تے کہنا ہاں جی فلاں بنت فلاں قبول ہے یہ کہندا قبول ہے ویسے ایک واری قبول کہیے تے گل بن جاندی لیکن علماء کہندے نے 3 واری کہہ لو تے مزید پکا کام ہو جاندا ہے یہ 3 واری پوچھدے نے ہاں جی قبول ہے کہندا جی قبول ہے یہ پھر پوچھتے ہیں مول صاحب قبول ہے کہندا جی قبول ہے 100 براتی نال جا کے اپنے ابے تک کو 50-60 لاکھ روپیہ خرچہ کرا کے تے لوگاں دے وچ بہ کے میرج ہال دے وچ بہ کے کہندا مینوں قبول ہے جدوں مہینہ لنگ جاندا کہندا ہن مینوں قبول ہن قبول اے ویکھیا میں تانوں اپنے معاشرے دی گل کر رہا اللہ دی قسمیں 2025 دی اسلام آباد اور پنڈی دی رپورٹ آئی ہے اسلام آباد پنڈی دے اندر 2025 ایک سال دے دوران 40,000 طلاقاں تے کھلے ہوئے نے رشتے بنانے سوکھے نے نبھانے اوکھے نے یادے قبول کرنا نہیں سی جے کر لیا تو نبھانا پینا ہے خیال کرنا پینا ہے اللہ اکبر اللہ اے اللہ دیاں نشانیاں وچوں نشانی ہے وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ اللہ تعالی نے میاں بیوی دے رشتے نو بیان کیتا پہلے نمبر تے بیوی نو اللہ تعالی نے نشانی قرار دیتے دوسرے نمبر تے اللہ فرماتے نے بیوی نو خامد واسطے سکون بڑھائے بیوی نو خامد واسطے سکون بڑھائے میں نہیں کہہ رہا میں اپنے کسے شیخ الحدیث دا فتویٰ نہیں سنا رہا اللہ دا قرآن کہندا ہے ازواجا لتسکنوا الیہا فرمایا بیوی نو خامد واسطے سکون بڑھائے لیکن میں کئی لوگاں دی زبان وچوں سنیا کہندا مولوی جی جدوں دی میرے گھر دے اندر آ گئی میرا تے سکون ہی برباد ہو گئے ایک دن نا ایک بزرگ میرے کو آئے عمر ہونی کو 50-60 سال کہنے لگے قاری صاحب میں جدوں اپنی بیگم نو وینا نا میرا بلڈ پریشر چڑھ جاندا ہے یعنی قرآن کہندا ہے بیوی خامد واسطے کیے تے بابے ہوری کہندے نے بڈھی نو ویکھ کے کی ہوندا ہے بی بی چڑھ جاندا ہے آخر وجہ کیا ہے بار بندہ ہسدا کھیڑدا جاندا ہے تے بڈھی نو ویکھ کے غصہ چڑھ جاندا ہے قرآن کہندا ہے بیوی بندے واسطے سکون دا باعث ہے میں انشاءاللہ اس سوال دا جواب آخر تے جا کے دواں گا اس سے آیت دے اندر اللہ تعالیٰ نے بیوی نو وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً محبت آکھے لیکن بار محبت لبدا پھردا ہے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً اللہ تعالیٰ نے اس آیت دے اندر میاں بیوی نو ایک دوسرے واسطے رحمت بنائے
لیکن کہندا ساڈا گھر جہنم بن گیا ہے جدوں دا نکاح آیا گھر دے اندر سکون کوئی نہیں میں انشاءاللہ انہاں سارے سوالاں دا جواب اپنی تقریر دے اینڈ تے جا کے قرآن و حدیث دی روشنی دے اندر دیواں گا پہلے میں دسنا چاہنا بیوی سکون کیویں غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک باری بول کے بکھاؤ محبت نے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگ دینے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے لگ دینے ان مالو زری دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں ان مالو زری دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تے شایاں بھول ویندا زر مال تے شایاں بھول ویندا جو بندا غلام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم بڑا کمال دا جملہ دے انشاءاللہ سن کے ایمان تازہ ہو جائے گا سنگ دل وی کول جی آ جاندے مکھ تک لیندے دل دے باندے ہمت کرو کو سبحان اللہ اچھی کو سبحان اللہ بلا سستی لا کے کو سبحان اللہ گوڑے چھڑ کے کو سبحان اللہ گوڑیاں دی پکی گرنٹی میری انشاءاللہ سعید صاحب توڑے جناب زمانتی نے جتھے گئے گوڑے واپس لے آکے دین گے تا محبت نے کھچ کے کو سبحان اللہ ہے ماشاءاللہ سنیا جی محبت دا جملہ پیار دا جملہ اللہ عیسیٰ نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اے محبت دا تے دعاواں دا ڈپو نے جدوں بھی فون کر دینا لمیاں ساریاں دعاواں دے کے تے پھر فون بند کر دینے اے تے فردی محبت کوئی گل نہیں ہے محبت نام ہی ہوئے تے اللہ دی قسمیں کوئی مسئلہ نہیں تواڈیاں دعاواں ہی ساڈے واسطے کافی نے اللہ تانوں برکتاں نال نوازے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے ذرا محبت دا جملہ پڑھنا ہے اگر تسی سستی دا مظاہرہ اچھا چلو میں فیصلہ کر لینے ہاں تقریر کرانی جے کہ پڑھانی جے اور کرانی جے کہ پڑھانی جے کران دا مطلب ہے کہ میں تقریر کراں تے تسی کو نہ ہاں نہ کرو سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ کچھ نہ کچھ اگوں کہو تے پڑھان دا مطلب ہے کہ میں تواڈے اُتے پڑھ دیاں ہن دسو کرانی جے کہ پڑھانی جے کرانی ہے کرانی نے انشاءاللہ جے کرانی ہے تے پھر تانوں بولنا پینا ہے ہن فیصلہ کر لینے مینوں کرنی بھی آندی ہے پڑھنی بھی آندی جیڑی کہندے جے کر لواں گے پر فیصلہ کر لیے کرانی ہے کرانی ہے پھر کہو سبحان اللہ اچھی کہو سبحان اللہ سنگ دل وی کول جی آ جاندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی راتی لک لک کے دشمن وی راتی چھپ چھپ کے مشرک وی راتی اٹھ اٹھ کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا تے محبوب نے جد اعلان کیتا ان گھر دا گھر قربان کیتا محبوب نے جد اعلان کیتا ان گھر دا گھر قربان کیتا دے کے تن دیاں لیراں وی وار کے تن دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم دعائیا جملے اگر دعا چنگی لگے تے محبت نال آمین کہہ دینا
اے غصیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا اے غصیرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا جاویں کھیں ساڈ دیو مندر جاویں کھیں ساڈ دیو مندر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے لگ دینے صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دے اتن والا قرآن دستا پہ فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا فرمایا اسی بیوی نو خامد واسطے سکون دا باعث بنائے کیویں سکون دا باعث بنائے آئیے میں مثال نبی پاک دی سیرت دی دیواں کیونکہ نکاح نبی پاک دی سنت ہے تے نبی پاک دی سیرت دی مثال تواڈے سامنے رکھنا چاہنا وا مختلف سیرت دیاں کتاباں دے اندر بات موجود ہے میری تواڈی اماں سجیدہ تجیبہ اماں دی ایسا صدیقہ رضی اللہ خدا عنہا بیان کر دیا نے ایک دن میں گھر بیٹھی ہوں میرے پیغمبر صلوات و سلام تشریف لے کر کے آئے اللہ اکبر اللہ میں چرخہ کٹ دی پئی ہوں میرے پیغمبر صلوات و سلام نے آ کر کے اپنی جوتی نو ٹانکے لگانے شروع کر دیتے نبی پاک نے اپنی جوتی گنڈنی شروع کر دیتی ایتھے میرا دل کردا ہے میں اللہ دا قرآن پڑھا اللہ فرماتے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ہے آئیے نبی پاک اپنے گھر دے اندر اما ایشا چرخہ کتریاں نے تے میرے پیغمبر اپنی جتی گنڈ دے پینے واہ سونیا میں تیری سیرت تو صدقے جاواں اوے 76 چک دے رہن والے اللہ نے تینوں بڑی وڈی برادری دیتی ہے تو پنڈ دا چودھری ہے سردار ہے نمبردار ہے تو علاقے دا چیئرمین ہے تیرے کولے بڑیاں دولتاں نے بڑیاں شہرتاں نے تیریاں دولتاں شہرتاں سرداریاں تے چدراہٹاں ایک پاسے اللہ دی قسمیں کائنات دیاں سرداریاں میں اپنے پیغمبر دے قدمہ تو وار دیواں اس سردار ورگا پوری کائنات دے اندر سردار پیدا ہی کوئی نہیں ہویا پوری کائنات دے سردار پیغمبر تے اپنی جتی نو آپ ہی ٹانکے لاندے پہنے میرے پیغمبر اپنی جتی آپ ہی گنڈ دے پہنے تے میرے پیغمبر صلوات و سلام دی زوجہ محترمہ فرما دیا نے انج چرخہ کت دیاں میریاں نظراں چرخے والوں کھٹیاں نے نبی پاک دے مکھڑے تے چلیاں گئیاں آپ دے رخ انور تے چلیاں گئیاں فرما دیا نے میں نبی پاک دا چہرہ ویکھیا چرخہ کت نہ بھول گئی تے نبی پاک دا چہرہ ہی ویکھی جا رہیاں آپ دا مکھڑے ہی ویکھی جا رہیاں اللہ اکبر اللہ تے میں ویکھیا کہ آپ دی پشانی تے پسینے دے قطرے بنے ہوئے نے جو دے رہن والے ہو اللہ دی قسمیں اللہ نے ویسے ہی میرے پیغمبر نو سورج بنائے سراج منیر بنائے کائنات تو سونا بنائے لیکن جدوں میرے پیغمبر نو پسینہ آندا سی نبی پاک دا حسن دوبالا ہو جایا کردا سی عائشہ فرما دیا نے آپ دی پشانی تے جدوں میں پسینے دے قطرے ویکھے نا میں آپ دا مکھڑے ہی ویکھی جا رہی ہوں کہ نبی پاک نے نظراں اٹھائیاں آپ مسکرا کر کے فرما دینے عائشہ کی لگاتاری میرے ول ویندی پئی ہے کی لگاتاری مینوں تکی جانی ہے کہ اما عائشہ کہندیاں نے سونیو اڈ تانوں ویکھ کے مینوں عرب دا فلاں شاعر یاد آ گئے آقا فرما دینے عائشہ او شعر مینوں وی تے پڑھ کے سنانا اما عائشہ نے شعر پڑھنے شروع کر دیتے ادھر شعر مکمل ہوئے نے ادھر نبی پاک نے اپنی جتی زمین تے رکھ دیتی ہے اما عائشہ وال چلنا شروع کیتا ہے ماں عائشہ فرماندیاں نے نبی پاک نے میرے سر تو آ کے پکڑے میری پیشانی تے بوسا دیتا ہے آپ فرماتے نے عائشہ جڑیاں تو گلاں کیتیاں نے انہاں گلاں محمد دے کلیجے دے اندر ٹھنڈا پا دتیاں نے
सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे सीने ठंड पई है अम्मा शादियां गल्लां सुन के ठंड पई है ते कुरान कहंदा वा मिन आयाती अन खलका लकुम मिन अनफुसिकुम अज़वाजल लितस्कुनु इलैहा बीवी नू अल्लाह ने खामद वास्ते सुकून बनाए पर साडे घरां में सुकून कोई नहीं क्यों नहीं सवाल दा जवाब बाद दे अंदर दूसरे नंबर ते अल्लाह फरमाते ने बाजाला बैनकुम मवद्दा मियां बीवी नू असी आपस दे अंदर मुहब्बत दा रिश्ता बनाए मुहब्बत दा रिश्ता बनाए गर्लफ्रेंड दा इस्लाम दे अंदर तसव्वुर कोई नहीं बॉयफ्रेंड दा इस्लाम दे अंदर तसव्वुर कोई नहीं दुनिया दी सब तो जैद मुहब्बत मिलेगी तानू कुरान दे अंदर मिलेगी ते मुहब्बत केड़ी मुहब्बत है जेड़ी मियां बीवी दी मुहब्बत है ओ प्यार केड़ा प्यार है जेड़ा मियां बीवी दा प्यार है अल्लाह अकबर अज सारे जमाने दा रवैया चंगे पर अपनी बीवी नाल चंगा रवैया कोई नहीं अज जनाब सारे घर लाने वाले नाल अच्छा रवैये लेकिन अपने खावन नाल अच्छा रवैया कोई नहीं अल्लाह अकबर जैद रिश्ता मुहब्बत दा रिश्ता मियां बीवी दा रिश्ता है ये मुहब्बत दा रिश्ता जदों कायम हो जांदा है अल्लाह दी कसम फिर इस रिश्ते नालों मजबूत रिश्ता कोई नहीं हुंदा लो मैं तन्नू इस मुहब्बत दी दास्तान सुनावां अल्लाह अकबर मेरे पैगंबर ने पहला निकाह सजीदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा दे नाल कीता जदों अम्मा खदीजा मेरे पैगंबर दे घर दे अंदर दुल्हन बन के आईयां ना ते मेरे पैगंबर ने सलातो व सलाम फरमाते ने खदीजा हो सकदा है मेरा तेरा निभा ना हो सके हो सकदा है मेरा तेरा गुजारा ना हो सके अम्मा खदीजा दी अखां डुल पईयां रो करके कहंदियां ने महबूब जी किवें दियां गल्लां करदे हो अल्लाह कोलों मैं ते तुहानू दुआवां मंग मंग के ले आए जे अल्लाह ने अता कर ही दित्ते ते दियां गल्लां क्यों पे कर जो मेरे पैगंबर फरमाते ने खदीजा तू दुनिया दे नादा नखरियां दे अंदर पढ़न वाली तू दुनिया दियां नेमतां दे अंदर पढ़न वाली ते मैं दुनिया दियां दौलतां पसंद नहीं करदा अम्मा खदीजा कहंदियां ने सोहणियो इंज ना कहो मैं ते तुहाडे घर दे अंदर कदम बात दे अंदर रखिया सी अपनियां दौलतां तुहाडे कदमां दे अंदर पहले रख दित्तियां सन ते दूसरी गल है सोहणियो जिन्नू तुसी मिल गए ओनू कायनात दियां दौलतां मिल गईयां जिदे हिस्से दे अंदर तुसां आ गए उन्होंने कायनात दियां दौलतां मिल गईयां फिर अम्मा खदीजा ने वो कीतियां कोई गल्लां निभा करके वखा दित्तियां ने बड़े बड़े औखे वेले आए ने मेरे पैगंबर ते बड़ियां बड़ियां मुश्किलात आईयां ने मेरे पैगंबर ते अल्लाह दी कसम मां खदीजा ने किसे कदम ते भी मेरे पैगंबर नाल बेवफाइयां नहीं कीतियां अल्लाह मेरे पैगंबर पत्थर खा के आंदे सन अम्मा खदीजा मेरे पैगंबर नूं तसल्लियां देंदियां सन लोग नबी पाक नूं गल्लां करदे सन अम्मा खदीजा मेरे पैगंबर नूं हौसले देंदियां सन एक वक्त इंदा भी आए मेरे पैगंबर दे घर वालियां नूं शेबे बनी हाशम दे अंदर या शेबे अबी तालिब दे अंदर बंद कर दिता गया है रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम दियां छोटियां छोटियां बेटियां अल्लाह अकबर आप भी दुख दे अंदर ते भुख दे अंदर मेरे पैगंबर दा खानदान भी दुख ते भुख दे अंदर एक दिन भी अम्मा खदीजा ने नहीं किया सोहणियो मैं ते बड़ी मालदार औरत सां तुहाडे घर दे अंदर आके मैनू मुश्किलां मिलियां ने दुख मिले ने ते भुख मिली ना ना बल्कि एक दिन इनदा मंजर बने सीरत निकारा लिखे अम्मा खदीजा नू भुख लगी ते खाण नूं कोई चीज नहीं मिली इंज खजूरां दे पत्ते लैके उन्हां नूं निगलण दी कोशिश करदियां ने निगले नहीं जांदे इंज पानी दा घुट भर के निगल करके कहंदियां ने अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह मेरे पैगंबर दियां नजरां पईयां ना रहमत कायनात दी अखां विच आंसू आ गए आप फरमाते ने अल्लाह वेख ले तेरी बंदी तेरे महबूब दी मुहब्बत दे अंदर खजूरां दे पत्ते खा खा के गुजारा कर दी पई है अल्लाह अकबर अल्लाह दी कसम इस दुख ते भुख दी वजह करके मां खदीजा हड्डियां दी मुठ बन गई है पर नबी पाक नाल बेवफाइयां कीतियां
بڑے اوکھے ویلے آئے نے میرے پیغمبر بے وفائیاں نہیں کیتیاں تے رب نے نہ وفاواں دا مل پتہ کی پائے صحیح بخاری دی حدیث ایک دن اماں خدیجہ نے میرے پیغمبر واسطے کھانا تیار کیتا ہے ایک پیالے جندر ڈالے ہے لے کے گھروں چلیاں نے اینو کہندے نے جہد محبت اینو کہندے نے جہد پیار اینو کہندے نے سونا تے صاف تے ستھرا پیار اینو کہندے نے پکیدہ محبت کھانا تیار کیتے اماں خدیجہ نے میں کہندا ہونا پتہ نہیں کتنے کو لاڈا تے پیارا اماں خدیجہ نے میرے محبوب واسطے کھانا تیار کیتا ہوئے گا اینڈ پیالے دے اندر کیڑی چاہ تے کیڑی محبت نال ڈالے ہوئے گا ایک کھانا لے کے گھروں ٹر پیاں نے رب نو انداز تے پیار تے محبت تے ڈا چنگا لگیا ہے آسمانہ تو رب نے جبریل نو بھیج دیتا ہے اماں خدیجہ میرے پیغمبر تے کول ہلے تک نہیں پہنچیاں جبریل پہلے آگے نے آکے کہندے نے سونیو خدیجہ آندیاں پیاں نے تو آڈے واسطے کھانا لے کے آندیاں پیاں نے سونیو جدو خدیجہ تو آڈے کول آون انہاں نو میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا کلا سلام ہی نہیں سنیو رب نے مینوں پیغام ہی دے کے بھیجیا ہے فبشرھا ببیت فی الجنہ خدیجہ نو جنت دے محل دیاں خوش خبریاں بھی سنا دینا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً اما خدیجہ کی میں کیسے کروں مدح خوانی زوجائے مصطفیٰ ہے حسنین کی ہے نانی بلکہ میں جو کہا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا اوہ اونتے کو سبحان اللہ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا ہاں خاتون اول نو جنت دا پیغام آیا اور پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے جبریل دے گھونٹاں تے اما جان دا نام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا اور بڑا پیار دا جملہ جی محبت نال سماعت فرمانا اور میرے پاک محمد وی جنوں پل پل یاد کرن میرے پاک محمد وی جنوں پل پل یاد کرن خدیجہ تے خدیجہ سی خدیجہ تے خدیجہ سی اے نا صبح شام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً فرمایا میاں بیوی ایک دوسرے واسطے محبت بھی نے اللہ اکبر اللہ سکون بھی نے تے تیسری بات فرمایا وَرَحْمَةً میاں بیوی ایک دوسرے واسطے رحمت بھی نے کی نے او بولو کی نے آج کل سردی دا موسم نہ کو میاں بیوی بیٹھے سی ٹھنڈ لگن لی سی بندے نو ہیں تے کہن لگا گھر لکڑا بھی کوئی نہیں تے بال کے سیک لئیے تے کہندا اپنی بڑی نو کہن لگا کوئی گالی انج دی کر دے اگ لگ جائے قرآن کہندا میاں بیوی کی نے بولو یہ کہندا کوئی گال انج دی کر کی ہو جائے اگ لگ جائے
ہیں کیسی گل ہے؟ یہ مطلب ہے اسی دین تو الٹا چلتے پے، دین تو الٹا چل رہے ہیں۔ قرآن تے کہندا میاں بیوی سکون بھی نے، محبت بھی نے، رحمت بھی، تو اشارہ کچھ اسی بازاراں وچ لب دے۔ مولوی جی میں اس واسطے باہر منہ مارنا وا کیونکہ میری بڈھی نال بندی نہیں۔ اور بے ایمانا جے تیری بیگم نال نہیں بندی تے باہر بغیرتی کیوں کرنا ہے؟ نبی نے نکاح دا مقصد دسیا ہے شرمگاہ دی حفاظت اور اکھاں دے اندر حیا۔ اللہ دی قسمیں او دے نال وڈا دیوس تے بغیرت انسان کوئی نہیں جڑا نکاح دے باوجود بھی بے حیائی کر جائے، کیونکہ نکاح دا مقصد کی ہے حیا۔ نکاح دا مقصد کیا ہے؟ جنہیں نکاح کر کے بھی بغیرتی کرنی او دے نال وڈا بغیرت دیوس ہے کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ غور کرنا، نبی پاک دے اتن والا قرآن کہندا ہے میاں بیوی ایک دوسرے واسطے رحمت نے۔ اللہ پتہ کدوں رحمت بندے نے؟ میں نے ایک اللہ دے ولی دا واقعہ یاد آیا۔ ولی دا جڑا رب دا بندہ سی نا، رنگ کالا جہا، ایک وہ حقائق نہیں، اللہ دے ولی دا واقعہ ہے۔ رنگ کالا جہا تے بیوی بہت زیادہ خوبصورت سی۔ ایک دن میاں بیوی آپس دے اندر بیٹھے، رم محبت دا منظر بنیا سی، تے بیوی نو کہن لگا اللہ والی تو بھی جنتی تے میں بھی، تو بھی جنتی تے میں جنتی۔ بیوی بڑی خوش ہوئی، کہن لگی سرکار خیر ہے، آج جنت دا ذکر کر رہے ہو، اپنے آپ نو بھی جنتی کہہ رہے ہو تے میں نو بھی جنتی کہہ رہے ہو۔ کہن لگا اللہ نے تینوں بڑا خوبصورت بنایا ہے تے میں جدوں تینوں وینا نا تے میں اللہ دا شکریہ ادا کرنا وا، تے میرا رنگ کالا جہا ہے تے تو جدوں مینوں وینی ہے کہندی ہویں گی اللہ میرا صبر ہی ہے، ایڈا کالا بندہ دتا ہی۔ تے قرآن و حدیث دی روشنی دے اندر شاکر بھی جنتی تے صابر بھی، شاکر بھی جنتی تے صابر بھی جنتی۔ اگر گھر دا ماحول سونا بنانا ہوئے نا پھر رنگاں نو نہیں ویکھیا جاندا، عمل تے کردار نو ویکھیا جاندا ہے، سیرت ویکھی جاندی۔ اللہ اکبر، میاں بیوی رحمت کیویں بندے نے؟ لو تو ایک مثال سناواں تہاڈا ایمان تازہ ہوئے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تھک دے نہیں گئے؟ پکی گل ہے، جے تھک گئے تو پھر دعا کر لینے۔ ویسے بھی صحیح صاحب کہہ رہے سی 10 بجے جلسہ مکانا ہے، 10 بج گئے مکائیے جی، ہیں تو جو کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک نے یہ موضوع بڑا لمبا ہے، اے کل دا اج دا ہور لمبا ہو گیا ہے۔ پٹی صاحب سمجھ گئے نے، اج کل نواں قانون پاس ہوا ہے، بڈھی نو تسی گھور بھی نہیں سکتے، کدھر جائیے بڑا سخت قانون آ گیا، ہن تسی بڈھی وال گھور بھی نہیں سکتے، دوسرے ویاہ دی دھمکی بھی نہیں لا سکتے۔ الرجال قوامون علی النساء، اللہ نے مرداں نو کی بنایا ہے؟ نگران بنایا ہے، مرداں نو عورت دا حاکم بنایا ہے، نگران بنایا ہے۔ تو تسی جڑا مردی اسلام دے خلاف قانون پاس کیتی جاؤ، کیسے مسلمان دے؟ اللہ نے حقوق بیان کر دیتے نے، رسول اللہ نے حقوق بیان کر دیتے نے، اور رب کو ڈرو۔ اور اللہ دی قسم مینوں وہ حدیث پس منظر یاد آ رہی ہے جدوں اللہ تے دے رسول دے قانون دے خلاف حکمران فیصلے کرن گے، پھر اللہ تعالیٰ قوم دے اندر ایسیاں بیماریاں پیدا کر دے گا جڑیاں پہلا انہاں دیاں نسلاں نے ویکھیاں بھی نہیں ہونیاں۔ غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً، فرمایا میاں بیوی آپس کے اندر محبت بھی نے تے رحمت بھی نے۔ کیویں؟ سیدنا حضرت عبد الرحمن بن سخر امام ابی ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے، نبی پاک دے کسی صحابی نے تے این کر کے باہروں گھر جندر آئے تے بھوک بڑی لگی سی، بیوی نو کہن لگے اللہ والی ہے جے کچھ کھان نو ہے تے لے کے آنا، تے گھر جندر کھان نو کچھ بھی کوئی نہیں سی۔ بیوی کہن لگی گھر تے کھان نو کوئی چیز کوئی نہیں، نہ خامد نے لڑائی کیتی نہ بیوی نے لڑائی کیتی، وہ چپ کر کے ان جی گھروں واپس ٹر گیا ہے۔ تے بیوی نو ٹینشن لگی، اللہ سونیا سارے دن دا میرا خامد ٹٹیا تھکیا گھر آیا،
انہیں کھانا طلب کیتا ہے تے میں کھانا بھی نہیں پیش کر سکی. اللہ کو اکبر. انہیں ہن پتہ کی کیتا, وضو بنایا, مصلا ڈالیا. میں اپنی بیبیاں بہناں دے کے درخواست کراں گا, میری او بہنوں خامن تے اوکھے دو سوکھے دن آندے رہندے نے, حالات ماڑے آ جان تے اپنے خامن دا شکوا نہیں کریدا, اپنے خامد نو اپنے ماپیاں تے ذلیل نہیں کریدا, بلکہ اللہ کو دعاواں کریدیاں نے. اس بی بی نے رب نال کالا ملا لیا, اللہ دے سامنے ہاتھوں اٹھا لے, تے پتہ کی کہندی اللہ ہم ارزقنا, اللہم ارزقنا. اللہ سونیا بظاہر تے گھر دے اندر کھان نو کوئی چیز نظر نہیں آندی, پر روزیاں دین والا تو ہے. روزیاں دین والا کون ہے؟ اللہ ہے تے کلا ہے. روزیاں دین والا کون ہے؟ اللہ ہے, اللہ ہے تے کلا ہے. اللہ کو اکبر. اس بی بی نے رب نال کالا ملا لیا, کی داشینا رازق اللہ ہے, خالق اللہ ہے, مالک اللہ ہے. میری او بی بی او بہنوں جے اوکھا ملا دے, کسے دے نام دا کڑا چھلا دھاگا پان دی لوڑ کوئی نہیں, کسے دربار مدار تے جان دی لوڑ کوئی نہیں. بس وضو کرو تے رب دے در تے آ جاؤ, مصلا ڈالو, اپنے رب نال کالا ملا لو. اللہ فرماتے نے وَنَحْنُ اقرب الیک من قبل الورید. فرمایا جتھے بھی جاؤ گے جان لگیا تانوں وقت بھی لگے گا تے دیر بھی لگے گی. میرے قرآن دی بس اتنی کو دیر, اٹھ کے وضو بنانا ہے تے مصلے تے آنا ہے تے میرے سامنے گت پھیلانے نے, میرے کولوں منگنے تے میں تہاڈی آساں پوریاں کر دیواں گا, میں تہاڈیاں دعاواں قبول کر لواں گا. اللہ فرماتے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین والحی لا الہ الا هو فادعوہ مخلصین لہ الدین الحمد للہ رب العالمین. فرمایا جدوں بھی پکارنے خالص اللہ نو پکارنے, دکھیاں دے دکھ دے ٹال تے اللہ کونوں منگتے سہی. دکھیاں دے دکھ دے ٹال تے اللہ کونوں منگتے سہی. اودا نہ کوئی سانجی بھائی وال تے اللہ کونوں منگتے سہی. دکھیاں دے دکھ دے ٹال تے اللہ کونوں منگتے سہی. کدی بادشاہاں نو فقیر کر چھوڑے ہو, چاہے تے غریباں نو امیر کر چھوڑے ہو. کدی بادشاہاں نو فقیر کر چھوڑے ہو, چاہے تے غریباں نو امیر کر چھوڑے ہو. کرے کونے ہو دے تو سوال تے اللہ کونوں منگتے سہی. کرے کونے ہو دے تو سوال تے اللہ کونوں منگتے سہی. کدی تسی منال اللہ دی توحید دا ترانہ مل کے پڑھو تے مدہ آڈے پتہ چلے رب دی توحید والے بیٹھے نے. دکھیاں دے دکھ دے ٹال تے اللہ کونوں اللہ کونوں منگتے سہی. اللہ میں مسافر ہاں, جنہیں آ کے بیٹھے نے وہ مقروض بیٹھا تے کر دے اتار دے, وہ پریشان بیٹھا تے پریشانیاں دور کر دے. اللہ کو بیمار بیٹھا تے شفا عطا کر دے. اللہ کو تیاں والا بیٹھا تے پتر بھی دے دے. میرے اللہ جنہ کران دے اندر جوان بیگنا بیٹیاں نیک رشتے عطا کر دے. اللہ کوئی کرائے دے مکانہ تے تکے لین والا بیٹھا ہے تے ذاتی مکان عطا کر دے. میں دعاواں کر دیتیاں نے تسی میں نظر رب دی توحید دا ترانہ مل کے پڑھو نا. دکھیاں دے دکھ دے ٹال تے اللہ کونوں منگتے سہی. کون کہہ کے مولا کائنات بڑھائی ہے, کون کہہ کے مولا کائنات بڑھائی ہے, تیری تخلیق خطہ نال فرمائی ہے. کون کہہ کے مولا کائنات بڑھائی ہے, تیری تخلیق خطہ نال فرمائی ہے. بندہ بن خود نو سنبھال تے اللہ کونوں منگتے سہی. اس بی بی نے اللہ نال کالا ملا لیا نے, یہ کہندی اللہ
अल्लाहुम्मा रज़ुकना अल्लाहुम्मा रज़ुकना। मैं कहना ना पता नहीं किड के यकीने कामल बीबी ने रब दा दरवाजा खटकाए, रब दे दर तो मंगे, घर दे अंदर कोई चीज नहीं, बस दुआ कीती है, उठ के जाके चक्की दा पाट साफ कर दिता है, तंदूर दे अंदर अग जला दी है। थोड़ी देर गुजरी ना एदा खावंद आ गया ते कहन लग्या मेरे बाद को खाने दे इंतजाम होया कि नहीं? कहन लगी आजो अल्लाह को इंतजाम कर देंदे। खावंद नूं बैठाए, आप जाके वेखे चक्की दा पाट वेखे, आटे नाल भरिया पे, तंदूर वेखे रोटियां नाल भरिया पे आए। वजाल बैनकुम मवद्दतन व रहमा, वजाल मियां बीवी एक दूसरे वास्ते मुहब्बत भी ने ते रहमत भी ने। अल्लाह अकबर। अज साडे घरां दे लड़ाइयां नहीं मुकदियां, दौलत बड़ी है पर सुकून कोई नहीं, दौलत बड़ी है पर मुहब्बत कोई नहीं, दौलत बड़ी है पर रहमत कोई नहीं। एक एक कमरे दे अंदर 50-50 लाख दा समान पे पर घर सुकून कोई नहीं। एक एक कमरे दे अंदर 20-20 तोले जेवर पे आए पर रहमत कोई नहीं। एक एक कमरे दे अंदर बड़ियां महंगियां आइटमां पे एक एक बेड 20-20 लाख दा तैयार करवाए पर घर दे अंदर सुकून कोई नहीं। मैं एक दरखास्त करना चाहना वा वीर सोनियो, अल्लाह दी कसम रहमत मुहब्बत ते सुकून पैसियां नाल नहीं जे लभदी, दौलत नाल नहीं जे लभदी। वाशिंग मशीनां ते फरिजां ते जनाब महंगे फर्नीचर नाल सुकून नहीं लभदा। मैं दसना सुकून किवें लभदा है। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरी पूरी तकरीर दा निचोड़ दे आखिरी 10 मिनटां दे अंदर रहमत कायनात फरमाते ने, तुन की गुल मरातुल अरबाइन वली मालिगा वली जमालिगा वली हसबिगा वली दीनिगा। नबी पाक फरमाते ने औरत दे नाल निकाह 4 चीज़ां दी वजह करके कीता जांदा है। ओदा माल वेख के, ओदा जमाल वेख के, ओदा हसन वेख के, ओदा दीन वेख के। माल होए ते क्या बात है, जमाल भी होए क्या बात है, हसब नसब भी होए क्या बात है, दीन होए ते फिर क्या बात है। ये चारे चीज़ां होण ते फिर ते क्या बात है। माल ना भी होए ते गुजारा हो जाना है, जमाल ना भी होए ते गुजारा हो जाना है, वड्डा उच्चा हसब नसब ना भी होए ते गुजारा हो जाना है, दीन ना होए ते गुजारा हो सकदा। दीन तो बगैर गुजारा बोलो। बड़ी तलख गल कर लगा, साडा सारियां दा हुंदा पिया दीन तो बगैर। चौधरीए गुजरे अराइए वाइए राजपूते अंसारीए गफारीए अंसारीए रहमानीए मलके किसी भी बरादरी नाल तलक है ना। मौलवी जी असी मुंडा अपनी बरादरी विच विआहना, बाहर विआह सकदे। असी पिंड दे नंबरदार हां ते मुंडा भी नंबरदारां वाल विआहना है। साडे मुंडे दा कद 6 फुट है ते नौ जिहड़ी लैके आनी मुंडे नालों सोहनी लैके आनी। अच्छा मैं क्या बाबा जी रिश्ता कर लिया? कहना मौलवी जी क्या बात है, रिश्ता लभ्या खीर होगी। बरादरी भी साडी है भी साडे हम पल्ला ते कुड़ी माशाअल्लाह साडे मुंडे नालों भी सोहनी। मैं क्या बाबा जी वो जिहड़ा रिश्ता वेखियो बच्ची को दीन भी समझदी? कहता जी दीन ते असी कोई नहीं पुछया, कोई गल नहीं साडे घर आएगी दीन सिखा लवांगे। ये बच्ची जो घर आंदी सब तो पहला जिहड़ा काम करदी बाबे होरां दी मंजी चुक के डंगर वाली हवेली डा छड़दी। वो भी आके दसदी बाबे और बाबा जी तुसी दुनिया पसंद की चलो डंगरां च, दीन दा ते ना ही नहीं लिया, दीन नूं ते तरजीह नहीं दिती। अज बाबा महीने बाद रोन लग गया, मौलवी जी मुंडा विआह सी सुकून हासिल करने वास्ते, पर जिदन दी नो आई है उन्हें सानू जनाब जीना मुश्किल कर दिता है। क्यों? मेरे पैगंबर ने फरमाया सी फज़फर बिज़ाति दीन तारिबत यदा का। ऐसे अबिया रिश्ते दे मामले दे अंदर दीन दा इंतखाब करना है। अगर दीन दा इंतखाब ना कीता फिर सारी जिंदगी खाक ही छानदा फिरेगा। मेरे पैगंबर दी बददुआ है उस बंदे वास्ते जिहड़ा रिश्ता करम दे मामले दे अंदर दीन नूं नहीं वेंदा, जिहड़ा दीन दा इंतखाब। और सक्की भतीजी हाफदा कारिया आलमा 5 वक्त दी नमाज दी पाबंद पर्दे दी पाबंद ते है जरा गरीब भरा दी बेटी है
तो मैं क्या इधर रिश्ता कर लगा ना मौलवी जी मेरा इहदा स्टेटस नहीं मिलता, डुब के मर जा, उस स्टेटस नूं अग लावां जिहड़ा खून दे रिश्तियां नूं दूर कर दे। उस रिश्तियां दा की फायदा, उस दौलत दा, सोने दा, चांदी दा, गड्डी दा जिन्हें भरा दी कदर ही भुला दी, की फायदा। ये होई भरा जो फौत हो जाता ना फिर कबर ते खड़ा रोंदा पिया। मौलवी जी चंगा हुंदा सी कदी बह के दुख सुख वंड लैंदे सी, जनाजे दे अंदर रोंदा पे। अच्छा मैनू दसो ये जिहड़ा फौत हो गया इहदी कबर ते रोण दा फौत होने वाले नूं फायदा, इहदे जनाजे दे अंदर खड़ा होके रोण दा फौत होने वाले नूं फायदा। जदों जिंदा सी इहदियां जवान धीआं अपने बाप दे दरवाजे ते बैठियां बुढ़ियां हो गईयां, रिश्ता नहीं लिया ते अज दे जनाजे ते खड़ा रोन लग्या, तेन शर्म नहीं आती? लोगों नूं विखाण वास्ते रोना। तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों तस्वीरां ने। तू जींदियां दे दुख वंडिया करी, नहीं हसना पिछों तस्वीरां ने। ओ तू जींदियां दे दुख वंडिया करी, नहीं हसना पिछों तस्वीरां ने। उते तदबीरां दे चारे नहीं चलदे, जिथे तीर वजण तकदीरां दे। ओ जिदों सावां दी डोरी टुट जानी, इस जग दी कहानी मुक जानी। तेरा सब कुछ इथे रह जाना, नहीं जाना नाल जगीरां ने। कख उड़दे लखां पत्तियां दे है फेर घनेर सवेरे दा। ए आंदी दिसदी सबना नूं बन जांदी कां बनेरे दा। ते मालिक कबरी जा सौंदे ने डर लगदा वसदे डेरे दा। उथे तदबीरां दे चारे नहीं चलदे, जिथे तीर वजे तकदीरां दा। ते मुड़ मुड़ धोने अपने हत्थां नूं, कदी मन अपना भी धो लिया कर। हर वक्त दे गासे नहीं चंगे, कदी कलियां बैठ के रो लिया कर। ते सिला रहमी बीज गने कियां दा, कदी इस बीज नूं बोलिया कर। मतलब खोवे ते खोलने, कदी बिन मतलब भी खोलिया कर। तू जींदियां दे दुख वंडिया कर, नहीं हसना पिछों तस्वीरां ने। कोई बन गया रौनक पखियां दी, कोई छोड़ के शीश महल चले आओ। कोई पड़िया नाद ते नखरियां विच, कोई रेत गरम ते थल चले आओ। कोई भुल गया मकसद आवन दा, कोई करके मकसद हल चले आओ। इत्थे घर कोई यार मुसाफिर गए, कोई अज चले आ कोई कल चले आओ। ते कर गौर तू हथ दियां उंगलां ते, इन्हां अंदर फर्क जरूर इंज फर्क के सारी दुनिया विच। कोई जाबर कोई मजबूर, ते कोई तंगे तन दियां कपड़ियां तो, कोई खा खा मगरूर। इस बात नूं याद रख तू साजिद, हर एक ने मरना जरूर। तू जींदियां दे दुख वंडिया करी, नहीं हसना पिछों तस्वीरां ने। अल्लाह दा कुरान की ऐलान कर रहे, फरमाया आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम व मिन आयातिही अन खलक़ लकुम मिन अनफुसिकुम अज़वाजन लितस्कुनू इलैहा व जअल बैनकुम मवद्दतन व रहमा इन्न फी ज़ालिका लआयात लिक़ौमिन यतफ़क्करून। मियाँ बीवी सुकून भी ने, मुहब्बत भी ने, रहमत भी ने। मैं दलाइल नाल तुहानूं सुनाया, पर उदों
جدوں رشتے دی بنیاد دین ہوئے گی. رشتے دی بنیاد دین ہوئے گی. ہن تسی کہو گے مولوی جی ساڈے منڈے نہیں پڑھے تے اگوں دیندار کتھوں لبھیے. انہاں نوں کنے پڑھانا سی؟ دین کنے پڑھانا سی؟ اوے اساں ہی پڑھانا سی نا. باہروں تے کسے نہیں آ کے پڑھانا سی. جے ساڈا بیٹا پی ایچ ڈی کر سکدا ہے نا تے قرآن پاک دا ترجمہ بھی پڑھ سکدا سی. جے ساڈا بیٹا ایم فل کر سکدا ہے نا تے ساڈا بیٹا ماشاءاللہ بخاری شریف بھی پڑھ سکدا سی. اگر اسی اپنے بیٹے واسطے 4 سال دی عمر دے اندر فکر ماندا انہوں سکولے چھڑ کے آ سکنے ہاں تے اپنے بچے نوں مدرسے بھی چھڑ سکدے سا. جتھے ساڈا بیٹا دنیا پڑھ گیا ہے 500 صفحیاں دیاں انگلش دیاں کتاباں دا ترجمہ کر لیندا ہے پر نماز دا ترجمہ آندا. یہ مطلب ہے اسی اپنے دین نال بے وفا ہو گئے, اپنے دین نو چھڑ دیتا ہے. تے اگوں ساڈی آن والی نسل دے اندر نمازی رہ, قرآن پڑھن والے رہ. بولو کیوں نہیں رہ؟ کیونکہ اسی اپنے رشتیاں دا انتخاب کر لگیا دین ویندے. میں تے کہنا ہونا جی اسی مسلماناں اپنیاں بیٹیاں تے بیٹیاں دا رشتہ دا انتخاب کر لگیا دین نہیں ویکھنا, پھر ہندوستان دے ہندوؤں نے دین ویکھنا ہے, پھر ہندوستان دے سکھاں نے دین دا انتخاب کرنا ہے. نہ میرے ویر, آئیے اگر گھر دا سکون چاہیے پھر رشتے دا انتخاب دین دی بنیاد تے انشاءاللہ کا رحمت بھی بنے گا, محبت بھی بنے گا, باعث سکون بھی بنے گا. اور یاد جو نا میں ایک منٹ میں تقریر مکان لگا, حضرت ام سلیم نے جو حضرت ابو طلحہ نے نکاح دا پیغام دیتا نا, کہنے لگے ام سلیم تینوں پتہ ہے مدینے دا سب تو امیر ترین بندہ ماں, میرے کو سب تو زیادہ باغ نے تے میں نہ نکاح کر لے. ابو طلحہ حال تک مسلمان نہیں سی ہوئے. حضرت ام سلیم فرما دیا نے تیرے کولے دنیا دی دولت بڑی ہے, تیرے کولے دین دی دولت کوئی نہیں, تے میری نظر دے اندر تیرے کولے ککھ بھی کوئی نہیں. ایسی غیرت, ایمانی غیرت ہے کوئی ان دی بیٹی اس دور دے اندر؟ ابو طلحہ نو جدوں ایک گل سنی نا, کہنے لگیاں اگر میرے نال نکاح کرنا ہے نا تو پہلے کلمہ پڑھ کے میرے محبوب دا مرید بننا پینا ہے. اتھوں اٹھے دلوں نکلی گل دل تے اثر کر گئی, کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. دوبارہ نکاح دا پیغام بھیجیا, فرمان لگی ابو طلحہ تو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ہیں. عرب دے اندر حق مہر دا بڑا رواج سی. فرمان لگیاں مینوں دنیا دا حق مہر نہیں چاہیدا, تیرا کلمہ پڑھنا مسلمان ہونا ہی میں اپنا حق مہر مقرر کر دیتا ہے. پھر اللہ نے اس جوڑے نو بھاگ لائے, ایک بیٹا دیتا نبی پاک علیہ السلام نے گڑتی دیتی, او دا نام نبی پاک نے عبداللہ رکھیا. حضرت انس فرماندے نے اللہ تعالیٰ نے اس عبداللہ نو 8 بیٹے دیتے, 8 دے 8 قرآن دے حافظ تے قاری بن گئے. جدو انتخاب دین ہوئے گا پھر گھر دے اندر سکون ہوئے گا. بڑا لمبا موضوع ہے, سردی دی شدت ہے. میں دعا کرنا اللہ تعالیٰ ساڈا سارے اندر مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. ساڈے اے بھائی زاہد انور صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے, برکتاں نال نوازے. بڑا کچھ سنا, کی سننا جائے؟ اس مسجد دے سابقہ امام قاری ساجد ہاشمی صاحب, دعا کرو اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے, اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے. انہاں دے بیٹے دا کی نام ہے؟ ہاں سعد ہاشمی. اللہ تعالیٰ اس بیٹے نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے, اپنے والد گرامی دا جانشین بنائے, وقت دا امام بنائے, قاری بنائے, وقت دا بہت بڑا عالم دین بنائے, اور اپنی والدہ محترمہ دی اکھاں دی ٹھنڈک بنائے. اللہ تعالیٰ قاری صاحب فرمائے. ایک کوئی شعر نے اور آگے میں بڑے شعر سنا دیتے ہیں. چلو میں نبی پاک دی عظمت 2 جملے سنا دینا پھر دعا کرنے. سرداریاں غمخاریاں, سرداریاں غمخاریاں محمدی اتے ختم ہو گئیاں. تہاڈا بھی یہ عقیدہ تے کھچ کے کو سبحان اللہ. اے نبی پاک دی ختم نبوت دی گل سجا چوکے کو سبحان اللہ. سرداریاں غمخاریاں, سرداریاں غمخاریاں
محمد اتے ختم ہو گئیاں دلداریاں من ٹھاریاں دلداریاں من ٹھاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں رتبہ کسے بھی پوڑا نہیں نبی گھور دنیا تے اوڑا نہیں رتبہ کسے بھی پوڑا نہیں نبی گھور دنیا تے اوڑا نہیں نبی گھور دنیا تے اوڑا نہیں نبوت دیاں کلواریاں نبوت دیاں کلواریاں نبوت دیاں کلواریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں اور چن توڑ کے وکھاوے کیڑا پھلکاں اتے گھڑ جاوے کیڑا چن توڑ کے وکھاوے کیڑا سدرا اتے ہن جاوے کیڑا پھلکاں اتے ہن جاوے کیڑا اے عظمتاں ہن ساریاں اے عظمتاں ہن ساریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مینوں پائیاں دا حکم سی بات یاد آگی دو جملے عظمت والدین تے پڑھ کے بات ختم کریے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کوٹھیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تو نوکرانو کہنا اے کوٹھیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تو نوکرانو کہنا اے اللہ نے دتا تیرے جو کنٹرولے تیری کامیابی وچی ماپیاں دا رول میری کامیابی وچی ماپیاں دا رول ساڈی کامیابی وچی ماپیاں دا رول گھر وی آباد تے زندگی بھی شاد اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج گھر وی آباد تے گھر وی آباد تے زندگی بھی شاد اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج دنیا چ ملے آجو تینو پروٹوکولے تیری کامیابی وچی ماپیاں دا رول ساڈی کامیابی وچی ماپیاں دا رول اور ماپیاں نو کسے وی شے نال تولینا انہاں اگے کدی وی کوڑے بول بولینا ماپیاں نو کسے وی شے نال تولینا انہاں اگے کدی وی کوڑے بول بولینا اوے ماپے ٹر گئے تے ماپے ٹر گئے تے نہیں لبنے میٹھے میٹھے بولے ساڈی کامیابی وچی ماپیاں دا رول تیری کامیابی وچی ماپیاں دا رول میری کامیابی وچی ماپیاں دا رول الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلى آل محمد وبارک وسلم وصلی علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ اس پرفتن دور دے اندر تیرے بندیاں اس خوشی دے موقع تے بھی یا اللہ تینو نہیں پلایا تیرے نبی نو نہیں پلایا اللہ
انہاں اس خوشی دے موقع تے قرآن و حدیث دی محفل دا انعقاد کیتا ہے۔ اللہ اپنی رحمت نال انہاں دی آن والی زندگی برکتاں نال بھر دے، خیر نال بھر دے، سکون نال بھر دے۔ یا اللہ جویں تو اپنے قرآن پاک دی آیت دے اندر بیان کیتا ہے میاں بیوی ایک دوسرے واسطے سکون بھی نے، محبت بھی نے، رحمت بھی نے، اللہ اس نویں جوڑے نو ایک دوسرے واسطے سکون بھی بڑھا دے، محبت بھی بڑھا دے، رحمت بھی بڑھا دے، ایک دوسرے دی اکھاں دی ٹھنڈک بھی بڑھا دے۔ اے میرے اللہ انہاں دے گھر والیاں خوشیاں نال اہتمام کیتا ہے، اللہ انہاں دے والدین نو ایک خوشیاں ساری زندگی نصیب فرما۔ اللہ بچیاں دیاں یا اللہ بچے دیتے نے تے بچیاں دیاں خوشیاں نصیب فرما، یا اللہ اولاداں دیتیاں نے تے اولاداں دیاں خوشیاں نصیب فرما۔ اے میرے اللہ اس پورے مجمع دے اندر کو تیرا بندہ بے اولاد بیٹھا ہے، تیری کو بندی بے اولاد بیٹھی، یا اللہ اپنی رحمت نے ایک سال نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ تو سکیاں ٹہنیاں بھی ہریاں کر چھڑنا ہے، تیرے کے کوئی مشکل نہیں، یا اللہ اپنے بے اولاد بندیاں نے ایک سال نورینہ اولاد عطا فرما۔ اے میرے اللہ ساڑھے فوج شدگان دی مغفرت فرما، اس مسجد دے قاری صاحب، امام صاحب اور دیگر جتنے معاہدین اس دنیا تو چلے گئے اللہ سب دی مغفرت فرما۔ میرے والدین سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا۔ اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ، اللہم ادخلہم الجنۃ الفردوس، رب ارحمہما کما ربیانا صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ساڈے بزرگ حاجی محمد امین صاحب یا اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ یا اللہ علماء نال محبت کرنے والے، طلباء نال محبت کرنے والے، مساجد مدارس نال پیار کرنے والے، اللہ انہاں دی زندگی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما۔ اللہ انہاں دے رزق مال جان دے اندر کاروبار دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما۔ ساڈے پیارے بھائی محترم سعید انصاری صاحب اللہ انہاں دیاں جہود طیبہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ ماشاءاللہ انہاں دے فرزندان مختلف جگہ تے اللہ کتاب و سنت دی تبلیغ دا دعوت دا کام کر رہے نے، اللہ مزید انہاں دی اولاد نو اپنے دین واسطے قبول فرما۔ یا اللہ دیگر جتنے بھی علماء کرام تشریف لے کے آئے، میرے ماما بہناں بزرگ بچے جوان تشریف لے کے آئے، اللہ ہر دا آنا خیر والا بڑھا دے، قدم قدم دے بدلے یا اللہ رحمتاں برکتاں دا نزول فرما۔ یا اللہ اس پورے مجمع دے اندر تیرا کوئی ایسا بندہ یا اللہ جڑا پریشان ہے پریشانیاں آسانیاں تبدیل فرما، دکھ سکھاں دے اندر تبدیل فرما۔ یا اللہ جڑے معاملات دے اندر کاروباری معاملے دے اندر پریشان نے کاروباری رکاوٹاں دور فرما۔ اے میرے اللہ ساڈی زندگی دا ہر عمل نیکی والا بنا دے، یا اللہ ہر برے عمل تو بچن دی توفیق عطا فرما۔ اللہم احسن عاقبتنا فی الامور کلھا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ، ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین۔ یا اللہ وطن عزیز دی حفاظت فرما۔ یا اللہ آئے روز کوئی نہ کوئی ایسا فیصلہ سامنے آندے جس فیصلے دی وجہ کر کے مسلمانہ دے سر شرم نہ چک جاندے نے، اللہ سانو کو نیک عادل حکمران عطا فرما۔ یا اللہ کو نیک عادل حکمران عطا فرما۔ یا اللہ حرمین شریف احمدیاں حفاظتاں فرما، فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اسرائیل دے یہودی بدماشاں گنڈیاں نو تباہ و برباد فرما۔ یا اللہ عالم اسلام دی مدد فرما۔ یا اللہ ساڈے بھائی محمد زاہد صاحب، محترم بھائی انور صاحب انہاں دے صاحبزادے، اللہ انہاں نوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اگے یا اللہ جس گھر وال نسبت ہو رہی ہے اللہ اس گھر دی حفاظت فرما۔ یا اللہ جوڑے نو سلامت رکھنا، اصل نسل دے اندر برکتاں رحمتاں دا نزول فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک۔